اللہ خیر کریسی ابا، اللہ خیر کریسی۔ کرو یار۔ ہائے۔ ہائے اللہ۔ ابا اینا نہ رو، مینوں رون آندا پیا ہے۔ السلام علیکم۔ آؤ، آؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ کوئی آرام آیا سو کوئی نہ؟ کچھ بہتر تے ہے۔ حالات پر سامنے ہی ہن۔ اگے نال ٹھیک ہے، اگے نال۔ آ بہو عالم بھرا، آ بوٹا بھرا بہو۔ اے میں تہاڈے اگوں آ کے بیٹھا ہی ہاں تے آ گئے۔ پترا، میرے پیر گئے۔ اوئے ابا، میں کہیں نہیں ونجنے، اے قابو کر لے۔ ایہدا مڑ کو کیتا وی نہیں، بڑے ڈاکٹر تے لے جاؤ آ۔ اے انہاں لے بنے، میرا کوئی بڑے لے گئے ڈاکٹر تے، بڑے لے گئے نے۔ ہائے۔ ایہدے ڈنگراں والے ہسپتال لئی ودے رہے ہو، میرے بندے دسیا۔ اوئے لے، خانیوال لے گئے سائیں۔ او ڈنگراں والا ہسپتال نہ ہے، او نال ہے ہسپتال دے، مرے ساری زندگی۔ ہور سنا، اے ہن کی دسیندے کے ڈاکٹر؟ ڈاکٹر کے دسیندے؟ کھاندا کے شے پیا کو پتہ؟ کچھ کوئی نہیں کھاندا پیا۔ اے ہائے ہائے۔ ہائے ہائے لگی پئی ہے، ہائے ہائے لگی پئی ہے۔ ہائے ہر پاسے ہائے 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 ہائے۔ کوئی پتہ نہیں۔ ہالے ہر وقت توں بیمار ہویا ہوں، این تینوں تکلیف نہ جی، اے حال کرتی پئی۔ کیڑی زندگی ہے یار، صبر ہی کرنا چاہیدا۔ حالانکہ اے پورے پاکستان یعنی کہ پھرایا نے، چیک کرایا نے، آرام نہ سو آیا۔ بس جے اللہ کٹن تے آ جاوے، اینوں تھوڑی باتھو کھوایا نے تے ٹھیک ہو گیا۔ باتھو؟ باتھو۔ اچھا، ہاں، باتھو ٹونا ہوندا ہے۔ اچھا بھائی، آہستہ آہستہ میرا ابو میرے خیال سکون چ آ گیا۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہاں۔ اللہ سکون دے۔ خدمت کیتی۔ خدمت کردے پئے ہیں۔ ثواب ہوندا ہے۔ بالکل۔ اللہ ساری زندگی دا ثواب ہے، ہاں۔ ابا صبر کر۔ خیر۔ مہمان ہی آئے بیٹھے۔ معافی، معافی، معافی میرا اللہ۔ اے ویکھ لو، اے حالات۔ کپڑے نے باہر چھوڑے۔ اے ساڈا بکرا فوت ہو جائے، اونوں ایہہ پھیپھڑے دے وچ کھگدا ہی بہوں۔ اے تاں میرا پیو ہے نا، بکرا تھوڑی۔ مینوں لگدا ہن ہینگ ہی نہ ہو جاوے تاں کوئی پتہ۔ ہاں پترو۔ ہاں جی۔ اے کوئی لوکاں دے حق تاں نہیں سو کھادے یا امانتاں؟ نہیں، نہیں، اپنی محنت کر تے یا کوئی کمیٹی کھا گئے ہوئے۔ توبہ، معافی۔ اللہ، اٹھے بیٹھا، اٹھے۔ اللہ معافی دیوے، اللہ معافی دیوے، اللہ تو دا۔ اچھا، اگاں جاونے تے اعمال اچھے جاونے، نیکی جاونے۔ اللہ اگاں دا چنگا دعا کرو، چنگی گل کرو یار، اللہ پاک صحت دیوے۔ باجی، اللہ اگاں دا چنگا کرے سا۔ ہاں، بالکل جی۔ تینوں کی ہو گیا ہے؟ ہاں؟ کی ہو گیا ہے؟ آواز تے کوئی مادی لگدی۔ کی ہویا، خیر ہے؟ اوئے، پترا۔ ہاں جی ابا جی۔ اوئے مائی آئی ہے پچھن واسطے تے میں پانی لے آ۔ ہاں، لے آ ابا جی۔ اوئے۔ کی ہو گیا، خیر ہے؟ اوئے، پانی لے آ اوہدے واسطے۔ لے آ ابا جی۔ اوئے، بڑی مہربانی، تسی پچھن آئے ہو۔ اوئے۔ لڑے تینوں نانگ۔ اوئے۔ طبیعت تاں ٹھیک ہے؟ او ٹھیک ہے اوئے۔ او لڑی کھپرا، 3 گھنٹے ہو گئے نا، اساں تینوں پچھن لگے ہیں۔ سانوں پانی نہیں پچھیا۔ اوئے، اوئے، کڑیے کھا۔ کھاؤ، کھاؤ، تسی وی۔ نہیں، تسی پچھن آئے ہو، نہیں، کوئی نہیں۔ تسی وی کھاؤ۔ اوئے۔ عجیب کم ہے بھائی۔ او مرے، ہک تاں ساڈے نک تے مار۔ 3 گھنٹے ہو گئے، مینوں آیا بیٹھا۔ پانی پیو۔ اولے ہلیا ہی نہیں، یا چھوہر آئی تو ٹھیک باہر ہے، تے بسکٹ کھوائیں کھلائی۔ اوئے بھائی، ایہہ پڑیاں۔ ٹھیک ہے۔ اللہ دا پڑیاں ہوندیاں، شفا دیاں پڑیاں۔ جی، جی۔ اور تسی سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ ہاں، تسی ٹھیک آ۔ اوئے۔ سفر کیویں رہیا؟ ماشاءاللہ، بہت اچھا لگا۔ میں کہیا کہ چلو دیکھ بھال آواں، چکر لا آواں، کافی دن ہو گئے۔ پتہ کی ہے؟ ہاں۔ آوازاں تے مینوں کافی دیر دیاں آ رہیاں سی۔ اچھا۔ بھیڑیاں بھیڑیاں، جیویں جانوراں دی نہیں۔ ہاں، ایہہ کون نے سارے لوک؟ پتہ نہیں کون نے۔ ہاں۔ ہن اساں کون ہو گئے ہیں؟ او تینوں لڑے۔ ابا میرا بیمار ہے، تاں دماغ کم نہیں کردا پیا۔ او لڑی بیمار ہے۔ ہویا سپ۔ اچھا، تو تے سانوں تیری حال حال آئی تو ہن یکدم تو ٹھیک ہو کے باہر ہی ہے۔ سانوں تاں ہک منٹ کھلا نا بوٹا۔ ہاں۔ سانوں تے چلو نہ سنجانے۔ ہاں۔ اج اپنے سوہرے نہیں پیا تے پتہ کون ہے۔ انسانیت دی وے۔ ہاں۔ گھنٹے دے اندر بیٹھے۔ اے حالات ہے۔ ہور کر اس ٹبر نال رشتے۔ کر رشتے۔ کر۔ ہاں۔ ہن پریشان ہویا بیٹھا ہے۔ دوناں پتر۔ جی۔ بکرے دا گوشت پیا سی۔ ہاں۔ اونوں تڑکا لوا، کڑی آئی ہے۔ او بکرے دے کو کھلووے نا۔ تڑکا دال نوں لگدا اے، گوشت نوں لگدا نہیں، بیمار اے، خیر تے ہی۔ او تڑکا نہیں آکھیا تے بونی آہدا پیا ہے۔ نالے حیا تیرے چ کائی نہیں۔ او شیر نوں کھوائی ویندا ہے۔ غیرت تیرے ذری نہیں۔ بھائی تیرے جو جواب رہا نال گل تاں کر، بھائی میں کس لے آیا بیٹھا، ادا ہور لے۔ لکھ لعنت اے، میرا کدوں جواترا ہے؟ اینوں میں دھی دیواں تے ہن تے میں ٹرک ہیٹھ آ ونجاں۔ او پئے آپس وچ لڑن لگ، اوہدی پہلے گل اے ٹھیک ہو گیا۔ ایہہ تے گل میں آکھاں بھئی چھوہر دی آواز سن کے ٹھیک ہو گیا۔ چنگی طبیعت خراب ہے۔ مسے مسے کھاندا پیا، شکر کر کھاندا تے دو ڈبے بسکٹ دے مکائی بیٹھا تے نال اوہدے سیرپ اے۔ اس توں تے ہور کی چاہیدا؟ ہور تہاڈی طبیعت صحت ٹھیک؟ شکر اللہ دا۔ اگے تیں بکرے یار بکاندا پیا جو منو من، ہنے ٹروں ہے توں۔ ہن بیچارے نوں کوئی ساہ ہی لین دے۔ کوئی کھان دیو۔ او میرا پتر، گل سن۔ گل سن۔ اوئے ہیلو، فون کر، سدا ڈاکٹر، دو ٹیکے لوا۔ میں کرینا۔ کون ڈاکٹر؟ ڈاکٹر آہندا پیا دو ٹیکے۔ مریض کیہڑا؟ او توں نہیں مریض؟ میں کتھے مریض؟ ہور کون مریض ہے؟ ہور تسی سناؤ، ٹھیک ٹھاک؟ او یار، ساڈی تے سن، اساں کتے بھونکدے بیٹھے ہیں۔ بھونکی رکھو۔ بھونکی رکھو، خیر ہے۔ کی ہویا؟ ٹھیک ہو گیا۔ بھل گیا توں۔ اکھیں متھے تے رکھ لئی۔ کوئی مریض کوئی نہیں، عشق دا مریض آئی، سمجھ آئی کلیے؟ نہیں، تسی چاہندے کی ہو؟ چاہندے کی ہو؟ میرا چن، عشق نال اسے نال کرنا، مڑ ایہدی دھی نوں تے طلاق دے، تے غریب نوں فارغ کر۔ لعنت تے مرے توں، دھی دے۔ گل تو ٹھیک آ۔ میری دھی دے گھر ہی کائی نہیں کھائی رہی۔ جی تے نا اسے کون نہیں دتی۔ نہیں۔ لوکاں دے بدتمیز، تسی پچھن آئے ہو۔ بدتمیز۔ بدتمیز۔ اور پچھن واسطے آئی بیٹھے۔ میرے پچھن واسطے، ایسے کتے جیہڑے تینوں پچھن آئے بیٹھے۔ چپ کر، چپ کر۔ امائی، تیرے نال گل نہیں کیتی، چپ کر کے بیٹھ توں۔ لو جی۔ لے جی، لے جی۔ میرے پیو دے ہتھ کم کردے پئے۔ ہاں، مریض واہ۔ ساری زندگی باہر کھوائے، کسے لے اولاد نہیں کھوا چوے تے جیویں کتا پرانا۔ اینوں فالج ہوون دے مڑ میں ویکھساں۔ اینوں فالج ہوون دے مڑ میں ویکھساں۔ ایہہ ہتھ نال بسکٹ کھواوے۔ ہاں۔ ایہہ ایں کر کے رہو دو، ایں۔ ہاں۔ ہاں، ایویں منگو پنو گے تسی۔ بسکٹ ایں چا کے کھوائے، منو میرا پھپھی دی دھی ہے۔ تے پھپھی دی بن جائے، توں میں سالا لگنا میرا توں۔ چل مریض تے اپنے گھر بکواس کھڑا کرنا۔ مک مار کے تے بیماری کر چھڑے۔ اے سوانی ٹھرکی نے، ٹھرکی۔ آ گئے ایتھے تماشا بناون۔ جاؤ پرا، کم کرو۔ جا۔ جا پرا، توں ہی اپنا کم کر۔ مر گئے، ایتھے آونا ہی نہیں۔ حلال مال ہے کھوتے۔ حلال مال ہے کھوتے، چلو۔ توں مر گیا نا، تیرے جنازے نوں چنگی دعا کرو۔ کائے نہیں چاونی۔ او چلو اے، چلو۔ تیرے جیہڑے نال آونے حضرات، اساں کہڑا دفع کرو سر۔ او چھوڑو، دفع کرو، تساں چلو۔ اے بھائی جان، اک بسکٹ مینوں مل ویسی؟ پتر، شاپر ہی نہیں ملدا۔ اچھا۔ جیہڑا سٹنا۔ مڑ مار، اللہ کرے تے مرے ٹائم نال۔ ہاں۔ وڈا ابا، میں تے تیرے پتر ہاں نا۔ پتر، صرف توں ویکھ سکنا۔ کھان واسطے صرف کاکی بیٹھی، ایہہ کھائے گی۔ تسی پتر، جی۔ جیویں او مگروں لے گئے نا، توں وی دفع ہو جا۔ خدمت کراں تہاڈی۔ خدمت ہوئی پئی اے۔ توں ذرا کنڈیتو۔ اچھا جی، گل سنو۔ ہاں۔ پتر، توں تے دفع ہو جاندا۔ ابا، ہو جاندا لیکن۔ پتہ کی، تسی آئے ہو، میں ٹھیک ہو گیا، میں بڑا مریض سی۔ ہاں، اچھا۔ تسی چپ کر کے میرے نال شادی کر لو۔ ہاں؟ ہاں؟ مینوں تاں مار گئی ہے۔ تے توں ویندا رہ، لکھ لعنت تیرے تے۔